میرے وطن سارے۔ اوہ ہے نہیں ایتھے، سناون والا نہیں ایتھے۔ چلو۔ ہاں؟ جناب، ٹھیک ہے۔ سارے ہال نوں میری طرفوں السلام علیکم۔ یقیناً اج دی جیہڑی ایہہ تقریب سعید کتاب دے حوالے نال ایتھے ہوئی ہے، ایہدے وچ کافی سارے کردار کم کردے رہے ہوسن، لیکن جیہڑا مرکزی کردار ہے اوہ فیصل جپا صاحب دا ہے، پرنسپل صاحب دا ہے۔ تے اج دا ایہہ حسین گلدستہ تے اج دے جیہڑے خوبصورت شعراء کرام نیں، جنہاں نے ایتھے کلام عطا کیتا ہے سانوں، ایہہ انہاں دی وجہ نال ہے کہ اج سانوں پنجاب اس سٹیج دے اتے آیا نظر آندا ہے۔ تے باقی گل ڈاکٹر صاحب دی گل کردے پیا ہے، عاصم صاحب نے بڑی جلدی کیتی، ڈاکٹر صاحب نال پنگا لے لیا۔ ڈاکٹر سارے میڈیسن نوں ہی نہیں جاندے، انسانیت نوں وی جاندے۔ یقین منو، اج انہاں دی کنڈ سندی پئی اے۔ مینوں ڈاکٹر عابد ظفر صاحب ملے، مینوں آکھن لگے، "بلوچ صاحب، کمزور کمزور ہوئے ہو۔" میں آکھیا، "ہیپاٹائٹس ہو گیا ہے۔" تے انہاں آکھیا، "اک واری کلینک تے تاں آؤ۔" تے میں بادل نخواستہ انہاں کول چلا گیا۔ وجہ صرف ایہہ آہی کہ ایہہ علاج وی مہنگا ہے تے بندہ لگدا ہے کھرے میرے نال ایہہ کی کرسی۔ اوہنے مینوں سارے ٹیسٹ کر کے تے اک ڈوز دتی تے آکھیا، "جاؤ، تشریف لے جاؤ۔" میں آکھیا، "جی کوئی پیسہ پا۔" انہاں آکھیا، "اخیر تے جا کے حساب کرساں۔" فیر میں آیا، فیر میں آیا، اسے طرح اوہ مینوں آکھدے رہے۔ تے اخیر تے اوہ آہندے نیں، "یار، شاعراں کولوں کس شے دے پیسے لینے؟" تے اوہ صحیح شاید گل کیتی نیں۔ مرزا غالب بڑا اثاثہ ہے اردو دا۔ اگر اوہ جیندا ہوندا تے بیمار ہو تے کسے کلینک تے جاندا نا، تے اوہنوں اپنی پیڑھی منجی ویچ کے جاونا پویا۔ اوہ بیچارہ ڈسپرین وی نہ لے سکدا۔ لیکن ایہہ سارے اکو جیہے نہیں ہوندے۔ باقی میرے دوست، محبت دے وچ تعریف بڑی نکل جاندی ہے منہ دے وچوں۔ میرے طالب علم نیں، میرے دوست نیں، میرے شاگرد نیں، اوہ مینوں جو وی آکھن، میں آپدے پتر نوں چن آکھاں، میں ہیرا آکھاں، موتی آکھاں، لیکن جس ویلے اوہ باقی پتراں دے نال کھلووے گا نا، اس ویلے باقی والدین جیہڑے نیں تے تھرڈ پرسن جیہڑے نیں، اوہ اس دا نتارا کرن گے۔ میں ہر اس لکھن والے دی، جیں دو حرف وی اس ادب نوں عطا کیتے نیں، میں اوہدے ہتھ چمنا اور میں اس دی عزت کرنا۔ کچھ اج کل ایہہ تحریک چل گئی ہے کہ من ترا حاجی بگویم تو مرا ملا بگو، کہ میں تینوں حاجی جی آکھنا، توں مینوں مولوی صاحب آکھ، آپاں دوواں دا کانا ٹریا رہسی۔ کچھ لوک دوئے نوں بڑا اس پروں وی آکھدے نیں کہ سانوں بڑا آکھیا جاوے، جیہڑی کہ ایہہ کسے حد تک مغلظ نہیں تاں کم از کم تھوڑی جیہی خباثت ہے اس دے اندر۔ تے میں بڑا خوش ہاں عاصم صاحب تے، انہاں دی شاعری تے تاں میں خوش ہی ہاں، لیکن انہاں دی جیہڑی میموری کارڈ ہے نا اندر فٹ ہویا، اوہ مینوں لگدا ہے جیویں کوئی 64 جی بی the ہے۔ یقین من جاؤ، اتنی گلاں بالکل یاد ہی نہیں رہندیاں، جیہڑیاں اوہ تواتر نال اس طرح آکھ جاندا ہے کہ بندے نوں حیران کر دیندا ہے، اور انہاں دا جیہڑا ایہہ تسلسل ہے کنٹینیولی، ایہہ بندے نوں بڑا متاثر کردی ہے۔ تے الحمدللہ میں اوہدی کتاب دے اتے کوئی گل نہیں کراں گا، صرف اتنی گل ہے کہ کل کلاں نوں جس ویلے ایہہ ماحول تے تہذیب ساری بدل جاوے گی تے لوک بڑے ماڈرن ہو جاون گے، تے کوئی بچہ اگر اپنے باپ نوں آکھے گا نا کہ میں پنجاب ویکھنا ہے، تے ساڈے کول ایہہ کتاب موجود ہے اور انشاءاللہ تعالیٰ اوہ پنجاب وکھاوے گی۔ اک شعر سارے دوستاں توں معذرت نال، پسند آوے نہ آوے، مینوں بھل چ رکھیا ہے۔ کل مکلا جی لاں گا میں سٹ ہجر دی جڑ کے۔ کل مکلا جی لاں گا میں سٹ ہجر دی جڑ کے، او توں وی کلا ہو جاویں گا مینوں کلیاں کر کے۔ کل مکلا جی لاں گا میں، سٹ ہجر دی جر کے، او توں وی کلا ہو جاویں گا مینوں کلیاں کر کے۔ تھوڑا تھوڑا چکھا کے اگے نکلدے جانے آں، ڈیڑھ پیٹ دی وی کرنی اے۔ کہ کریاں ککراں اتے، جناب بھروانہ صاحب، کریاں ککراں اتے پھل گلاب دے لگسن۔ کریاں ککراں اتے پھل گلاب دے لگسن، جس دینہہ ساڈے ویہڑے پیر جناب دے لگسن۔ کریاں ککراں اتے پھل گلاب دے لگسن، جس دینہہ ساڈے ویہڑے پیر جناب دے لگسن۔ اور اک متواتر غزل کہ دل دے بدلے کون خریدے، دل دے بدلے کون خریدے، کوسے اتھرو نور پری دے۔ دل دے بدلے کون خریدے، کوسے اتھرو نور پری دے۔ اور جذبے جیکر خالص ہوون، جذبے جیکر خالص ہوون، گاہک بڑے نیں چیز کھری دے۔ بکھے بال نصیر نہیں سمدے، قصے سن کے سبز پری دے، قصے سن کے سبز پری دے۔ اور میں تینوں اوس ویلے ویکھیا سی، میں تینوں اوس ویلے ویکھیا سی، جدوں اکھاں نے پہلا ساہ لیا سی۔ میں تینوں اوس ویلے ویکھیا سی، جدوں اکھاں نے پہلا ساہ لیا سی۔ اسی تیجے کنارے تے ملاں گے، کسے نے رو کے مینوں آکھیا سی۔ اسی تیجے کنارے تے ملاں گے، کسے نے رو کے مینوں آکھیا سی۔ اور توں وعدہ، شعر سننا، توں وعدہ پورا کر کے مار چھڈیا، توں وعدہ پورا کر کے مار چھڈیا، تیرا لارا تے میرا آسرا سی۔ توں وعدہ پورا کر کے مار چھڈیا، تیرا لارا تے میرا آسرا سی۔ اور شعر کہ چہرہ، تھوڑا جیہا نوجواناں والے، الطاف بھروانہ صاحب، کہ چہرہ میرے ہاں تے رکھ چا، چہرہ میرے ہاں تے رکھ چا، دھپ نوں جھٹ کو چھاں تے رکھ چا۔ چہرہ میرے ہاں تے رکھ چا، چہرہ میرے ہاں تے رکھ چا، دھپ نوں جھٹ کو چھاں تے رکھ چا، اور بھاویں جیہڑا ہور ستاوی، انگل میرے ناں تے رکھ چا۔ کہ بھاویں جیہڑا ہور ستاوی، انگل میرے ناں تے رکھ چا۔ اور لوکی پچھے شکوہ کرسن، اور لوکی پچھے شکوہ کرسن، اور مینوں مار کے چھاں تے رکھ چا۔ لوکی پچھے، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ کہ لوکی پچھے شکوہ کرسن، لوکی پچھے شکوہ کرسن، مینوں مار کے چھاں تے رکھ چا۔ اور دھرتی امبر کس طرح ملدن، دھرتی امبر کس طرح ملدن، موڈھے اتے بانہہ تے رکھ چا۔ دھرتی امبر کس طرح ملدن، دھرتی امبر کس طرح ملدن، موڈھے اتے بانہہ تے رکھ چا۔ کہ دھرتی امبر کس طرح ملدن۔ بھئی اسی آئے تہاڈے واسطے، میں تے شام تے آکھے تھا، پر جی جے تکڑا رہے اس کا۔ دھرتی امبر کس طرح ملدن، موڈھے اتے بانہہ تے رکھ چا۔ او تیرا میرا کی رشتہ اے، ایہدا کوئی ناں تے رکھ چا۔ تیرا میرا کی رشتہ اے، تیرا میرا کی رشتہ اے، ایہدا کوئی ناں تے رکھ چا۔ تھوڑا جیہا میں پرنسپل صاحب کولوں اور باقی لوکاں کولوں وی کہ پنجابی دی گل اے، پنجابی چ ہوندی پئی اے، تھوڑا جیہا اردو پیش کر لواں، جے اجازت ہووے۔ کہ مرحلہ پیار کا دشوار بھی کر سکتا ہے، مرحلہ پیار کا دشوار بھی کر سکتا ہے، وہ میری ذات سے انکار بھی کر سکتا ہے۔ مرحلہ پیار کا دشوار بھی کر سکتا ہے، وہ میری ذات سے انکار بھی کر سکتا ہے۔ اور وہ دمِ مرگ مجھے کر کے مخاطب بولا، وہ دمِ مرگ مجھے کر کے مخاطب بولا، یہ تماشا تو اداکار بھی کر سکتا ہے۔ مرحلہ پیار کا دشوار بھی کر سکتا ہے، وہ میری ذات سے انکار بھی کر سکتا ہے۔ وہ دمِ مرگ مجھے کر کے مخاطب بولا، یہ تماشا تو اداکار بھی کر سکتا ہے۔ اور میں اگے کر، دل کو اب اس سے جدا رکھنے کی عادت ڈالو، خود کو اب اس سے جدا رکھنے کی عادت ڈالو، وہ کبھی صحن میں دیوار بھی کر سکتا ہے۔ خود کو اب اس سے جدا رکھنے کی عادت ڈالو، وہ کبھی صحن میں دیوار بھی کر سکتا ہے۔ اور شعر سننا جناب پروفیسر صاحب، کہ تم اگر نام کما لو گے ریاکاری میں، تم اگر نام کما لو گے ریاکاری میں، یہ قبیلہ تمہیں سردار بھی کر سکتا ہے۔ تم اگر نام کما لو گے ریاکاری میں، یہ قبیلہ تمہیں سردار بھی کر سکتا ہے۔ جناب پرنسپل صاحب، کہ جس کو بتلایا کہ یہ گھر ہے، یہ آنگن ہے میرا، جس کو بتلایا کہ یہ گھر ہے، یہ آنگن ہے میرا، مجھ کو معلوم نہیں تھا کہ وہ دشمن ہے میرا۔ جس کو بتلایا کہ یہ گھر ہے، یہ آنگن ہے میرا، مجھ کو معلوم نہیں تھا کہ وہ دشمن ہے میرا۔ اب میری کٹیا ہی تجھے شہر میں اچھی نہ لگی، میری کٹیا ہی تجھے شہر میں اچھی نہ لگی، میں بڑے ناز سے کہتا تھا کہ ساون ہے میرا۔ میری کٹیا ہی تجھے شہر میں اچھی نہ لگی، میری کٹیا ہی تجھے شہر میں اچھی نہ لگی، میں بڑے ناز سے کہتا تھا کہ ساون ہے میرا۔ اور دیکھنا شعر، کہ مجھ کو خیرات نہ دے پر میرا کشکول نہ توڑ، اور مجھ کو خیرات نہ دے پر میرا کشکول نہ توڑ، آخری فرد ہوں میں، آخری برتن ہے میرا۔ مجھ کو خیرات نہ دے پر میرا کشکول نہ توڑ، مجھ کو خیرات نہ دے پر میرا کشکول نہ توڑ، آخری فرد ہوں میں، آخری برتن ہے میرا۔ اور بڑی پرانی غزل، میں وی پروانہ صاحب طرح کوئی تھوڑا جیہا وانجھ آں لکھن پڑھن توں۔ دکھ ہووے تے تاں چھڈدے نیں گھر نوں مالک گھر دے۔ دکھ ہووے تے تاں چھڈدے نیں گھر نوں مالک گھر دے۔ اوئے ایویں تے نہیں اکھیاں وچوں اتھرو ہجرت کردے۔ دکھ ہووے تے تاں چھڈدے نیں گھر نوں مالک گھر دے۔ ایویں تے نہیں اکھیاں وچوں اتھرو ہجرت کردے۔ اور جیہڑی وا دی شے تے اڈیا سی میں ات اڈاری، جیہڑی وا دی شے تے اڈیا سی میں ات اڈاری، اوہنے سو سو کر چھڈے نیں ٹوٹے ہک ہک پر دے۔ جیہڑی وا دی شے تے اڈیا سی میں ات اڈاری، اوہنے سو سو کر چھڈے نیں ٹوٹے ہک ہک پر دے۔ دور کھڑو کے کنڈیاں اتے جان کے مار نہ واجاں۔ دور کھڑو کے کنڈیاں اتے جان کے مار نہ واجاں۔ بدھیاں ہویاں ہتھاں پیراں نال نہیں بندے تردے۔ دور کھڑو کے کنڈیاں اتوں جان کے مار نہ واجاں۔ بدھیاں ہویاں ہتھاں پیراں نال نہیں بندے تردے۔ اور کل کہندا سی ریشم ورگی تیرے پنڈ دی مٹی۔ او کل کہندا سی ریشم ورگی تیرے پنڈ دی مٹی، اج کہندا اے پتھریلے نیں رستے تیرے گھر دے۔ کل کہندا سی ریشم ورگی تیرے پنڈ دی مٹی، اج کہندا اے پتھریلے نیں رستے تیرے گھر دے۔ اور شعر سننا بھروانہ صاحب، کہ ویلیا جے توں جادوگر ایں، ویلیا جے توں جادوگر ایں تے کوئی منتر پڑھ کے اس نوں موم بنا دے یا فیر مینوں پتھر کر دے۔ ویلیا جے توں جادوگر ایں تے کوئی منتر پڑھ کے اس نوں موم بنا دے یا فیر مینوں پتھر کر دے۔ بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ بنا ہنجواں دے اکھاں رونیاں نیں، جدوں پیڑاں مکمل ہونیاں نیں۔ کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ کسے خوشیاں نوں ہجا مار چھڈیا، جیویں کھڑدی کپاہ نوں چونیاں نیں۔ اے ہنے پلہ چھڈا کے ٹر پئے او، اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں۔ ہنے پلہ چھڈا کے ٹر پئے او۔ اجے گلاں تے بڑیاں ہونیاں نیں، اجے میں آپ نوں وی مارنا اے، اجے میں ہور لاشاں ڈھونیاں نیں، اجے میں آپ نوں وی مارنا اے۔ اک بھئی میرے برخوردار دی، ایہہ کسے جگہ دے اتے پنجابی نوں نندیا جا رہیا۔ ایہہ فلک شیر نوں پتہ ہے۔ تے اوتھے مینوں تھوڑا جیہا احتجاجاً بھروانہ صاحب ایہہ فیور کرنی پئی پنجابی دی، تے اوہدے واسطے میں قطعہ لکھیا ہے، جے تہانوں پسند آ جاوے تاں۔ توں جج ایں، بڑا گل دا کن کر کے دسنا ایں۔ او توں جج ایں، بڑا گل دا کن کر کے دسنا ایں، گلاباں دے بوٹے نوں وݨ کر کے دسنا ایں۔ توں جج ایں، بڑا گل دا کن کر کے دسنا ایں، گلاباں دے بوٹے نوں وݨ کر کے دسنا ایں۔ دھڑے انج رقیباں دے، توبہ انھیر اے، بھئی بکھ دی چھٹاکی نوں مݨ کر کے دسنا ایں۔ دھڑے انج رقیباں دے، توبہ انھیر اے، بھئی بکھ دی چھٹاکی نوں مݨ کر کے دسنا ایں۔ بشر نوں بکھ تے کمزوری چواتی مار چھڈدی اے۔ بشر نوں بکھ تے کمزوری چواتی مار چھڈدی اے، جیویں ایہہ ککی کیڑی وڈا ہاتھی مار چھڈدی اے۔ بشر نوں بکھ تے کمزوری چواتی مار چھڈدی اے، جیویں ایہہ ککی کیڑی وڈا ہاتھی مار چھڈدی اے۔ نصیر ہووے، فقیر ہووے یا دنیا دا امیر ہووے، جنوں ایہہ موت نہ مارے، حیاتی مار چھڈدی اے۔ ہویا۔ اک بھئی بڑی متروک نظم ہے، متروک نظم، اوہدے واسطے مینوں بڑیاں اکھیں شکھیں وی گھوریاں گئیاں۔ تے جیہڑا اوہ زمیندار ہے نا، اس میرے لئی کوئی ڈھیر سارے اولامے وی گھلے۔ تے اس آکھیا، تیرے نال ہور وی کجھ کرساں، تے ایہہ چھڈ دے۔ تے میں تے پنجاب دی اک جیہڑی مکروہ واردات ہو رہی ہے نا چونیاں نال، چونکہ اوہ غریب طبقے دی ہوندیاں نیں، جا کے چگدیاں نیں، مڑ اوہ سیٹھ سرمایہ دار جیہڑا ہے، اوہ اوہدے نال کی واردات کردا ہے، اوہ پچھدی پئی ہے ماں کولوں۔ ایہہ گل دل توں کیوں نہیں لہندی؟ دھی ماں نال گل کردی پئی۔ ایہہ گل دل توں کیوں نہیں لہندی؟ راتیں نیندر کیوں نہیں آندی؟ ایہہ گل دل توں کیوں نہیں لہندی؟ راتیں نیندر کیوں نہیں آندی؟ وی فتو چوکیدار دی کالو، بھولے چھمبے دی منظورو، اجاں پھجاں تے کلثومو، شیداں میداں تے گلزارو، منگو تیلی دی سردارو۔ ایہہ ساریاں چونیاں نیں۔ فتو چوکیدار دی کالو، بھولے چھمبے دی منظورو، اجاں پھجاں تے کلثومو، شیداں میداں تے گلزارو، منگو تیلی دی سردارو۔ بھاویں جیڈیاں سدھیاں پاتاں رکھن تے ناساں نہ چھڈن، نال بہانے لڑدا رہندا، متھے اتوں وٹ نہیں لہندا۔ نال بہانے لڑدا رہندا، متھے اتوں وٹ نہیں لہندا۔ میں بھاویں گھاڑاں پئی بنھاں، ڈھیری دھپے چھاویں رکھاں، پات ونجاواں ساویں رکھاں، میرے تے کوڑیندا کیوں نہیں؟ میں بھاویں گھاڑاں پئی بنھاں، ڈھیری دھپے چھاویں رکھاں، پات ونجاواں ساویں رکھاں، میرے تے کوڑیندا کیوں نہیں؟ ایہہ گل دل توں کیوں نہیں لہندی؟ بھئی سبھناں نوں اک 20ویں ڈھیری، سبھناں نوں اک 20ویں ڈھیری۔ میرے ڈھگ چوں ککھ نہیں کڈھدا، نالے اکھ چوں اکھ نہیں کڈھدا۔ سبھناں نوں اک 20ویں ڈھیری، میرے ڈھگ چوں ککھ نہیں کڈھدا، نالے اکھ چوں اکھ نہیں کڈھدا۔ ایہہ گل تاں سمجھا چا اماں، نمبردار دا پتر اماں مینوں ہویا کیوں دیندا اے؟ کالو میتھوں نت پچھدی اے۔ ہاں جی، آخری غزل اک اردو دی سنا کے تے اس توں بعد آخری غزل اوہدے وچ جی۔ خیال اس بات کا دل سے میرے اکثر نہیں جاتا۔ بھئی، میں اک ٹیچر ہاں، طالب علم میرا سرمایہ نیں، اور میں طالب علماں دے اگے ہی ایہہ سارا اپنا گزارشات پیش کر رہیا ہاں۔ امید ہے کہ اوہ سنن گے۔ ٹپے مڑ اس نال سنا لے۔ ساری ہر گل رہن دے۔ اک دو تاں اوہ پڑھ گئے نیں میرے واری دا، پر اوہ وی میں وچ۔ ہانیاں، ہانیاں، ہانیاں۔ ہانیاں، ہانیاں، ہانیاں۔ کدھی اتے کلی پائی اے، کدھی اتے کلی پائی اے، ساڈے ککھ نہ لڑھاویں پانیاں اوئے، کدھی اتے کلی پائی اے۔ تاریا، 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 کسے دا کی گلہ کرنا، او کسے دا کی گلہ کرنا، سانوں سجناں وسا کے ماریا اوئے، کسے دا کی گلہ کرنا۔ وسیا، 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 پانیاں چ ڈیوے بل پئے، او پانیاں چ ڈیوے بل پئے، کوئی کدھی اتے نما نما ہسیا اوئے، پانیاں چ ڈیوے بل پئے۔ ہاریا، ہاریا، ہاریا۔ حضور پتہ نہیں آ بھئی عاقب سدیانی بیٹھا۔ ہاریا، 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 تماشے ویلے کم آواں گے، تماشے ویلے کم آواں گے، سانوں جھولے وچ گھت لے مداریا، تماشے ویلے کم آواں گے۔ تماشے ویلے کم، ایہہ آخری سنا کے، کیونکہ ساونا، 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 نی ہس ہس لان والیے، نی ہس ہس لان والیے، تیتھوں چج نال رویا وی نہیں جاونا اوئے، ہس ہس لان والیے، ہس ہس لان والیے، تیتھوں چج نال رویا وی نہیں جاونا۔ ڈھیری، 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 نی اماں میرا رب مریا، نی اماں میرا رب مریا، لوکاں قبر بنا لئی تیری، نی اماں میرا رب مریا۔ بڑی نہایت بہت کجھ آکھن نوں ہے، لیکن وقت بہت ہو چکیا ہے۔ جیہڑے ڈھڈوں بھکھے نیں، مینوں بڑیاں بد دعائیں پئے دیندے نیں۔ بڑی نہایت جناب، بڑی محبت۔ استاد جی سلامت رہو۔ میں شکریہ دے بول، چونکہ میرے تے تاں لگدیاں دا اتنا احسان ہے کہ میں شکریہ دا لفظ ہی نہیں بول سکدا۔ یقین کرو، او سجن جیہڑے اتنے دوروں نیڑیوں میرے سدے اتے اپڑے نیں، میں سمجھنا کہ ایہہ لفظ شکریہ انہاں دے اگے بہت چھوٹا جیہا لفظ ہے اور اتنا ہینا لفظ ہے کہ اس واسطے ایہہ ادا کرنا وی، میں سمجھنا کہ انہاں سجناں دے آون واسطے ایہہ کوئی انہاں دا مقصد پورا نہیں ہوندا۔ میں اس واسطے ساڈے سابقہ پرنسپل راؤ منظور صاحب نوں دعوت دینا کہ او آ کے دوستاں دا شکریہ ادا کرن۔ جناب راؤ منظور صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انتہائی پیارے دوست ڈاکٹر فیصل صاحب تے اس کالج دے انتہائی تعاون کرن آلے سٹاف ممبران اور سب توں ودھ اس ادارے دے پاڑو یقیناً قابل تحسین ہن کہ انہاں ایہہ سالانہ جیہڑی محفل ہے، ایہہ بڑے اچیچ دے نال برپا کیتی ہے۔ مینوں رات ڈاکٹر صاحب دا پیغام آیا اور اس توں پہلے چنیوٹ ضلع دے پوسٹ گریجویٹ کالج، اسلامیہ ڈگری کالج دا وی اج پنجابی زبان دے بارے اج اوتھے وی اکٹھ آ۔ میں جلدی جلدی اوتھے اپنی حاضری لوائی، لیکن میرا دل جامعہ آباد کالج دے وچ ہی آ کے ٹھہریا۔ ایتھوں دا اکٹھ اج میں ایہہ سمجھنا ایہہ دو طرفہ ہے۔ اک تے پنجابی زبان دا جیہڑا عالمی دن ہے، کل گزریا 21 فروری نوں، اس دی یاد دے وچ تے اس دے نال ہور زیادہ اگھیڑا ایہہ ہویا کہ ساڈے انتہائی محترم، جنہاں دا اج میں سمجھنا اس کالج دے وچ چوتھا پھیرا ہے، اور اوہ وسیب پنجاب دی وسوں دے پاہرو دا لقب وی انہاں نوں دتا گیا ہے اپنے استاد محترم دی طرفوں۔ یقیناً مبارکباد دے مستحق ہن کہ انہاں اپنی جیہڑی پلٹھی دی کتاب ہے، اس توں بعد دوجا اپنا جیہڑا بچہ جیہڑا ہے، اوہ اس کالج دے وچ اوہدی رونمائی کیتی ہے، اوہ یقیناً مبارکباد دے مستحق ہن۔ میں اپنی طرفوں وی، اس ادارے دے در و دیوار دی طرفوں وی، اس ادارے دے طلباء تے اساتذہ دی طرفوں میں سارے ایتھے آون آلیاں نوں انتہائی زیادہ میں شکر گزار ہاں۔ اور ایہہ اک چھوٹا جیہا آڈیٹوریم جیہڑا ہے، ایہہ اتنا وڈا ہے کہ ایتھے پورے پنجاب دے مختلف خطیاں دے وچوں آ کے سیمینار ہوئے نیں، ایتھے مشاعرے ہوئے نیں، ایتھے کتاباں دی رونمائیاں ہوندیاں نیں۔ اور یقیناً ایہہ سارے دا طرہ امتیاز جیہڑا ہے، اوہ ڈاکٹر فیصل تے ایتھوں دے سارے جیہڑے وسیب دے طلباء تے اساتذہ دے سر ہے۔ بہت زیادہ شکریہ۔ میں آخر دے اتے اپنے طلباء دا ضرور شکریہ ادا کردا، جیہڑا اوہ ہمیشہ دی طرح میرے بانہہ بیلی بنے۔ تے اج دی ایہہ تقریب کیسی ہوئی ہے، ایہہ تاں تسی جیہڑے دوست آئے ہو، اوہ دسیسو کیسی ہوئی ہے۔ میں تاں اک آہر ہی کر سکدا، اک ماڑی جیہی کوشش ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اس نوں قبول کرے اور میرا جیہڑا ایہہ آہر ہے، ایہہ جیہڑی پنجابی زبان دا ودھا ہے، اس دا کوئی سبب اک نکا جیہا بن جاوے، تاکہ انہاں دے وچ میرا وی ناں لکھیا جاوے۔ سارے دوست جتنے وی دوروں نیڑیوں آئے نیں، ساریاں واسطے کھانے دا اہتمام ہے، کھا کے جاون۔ طلباء واسطے جو حاضری وغیرہ مقرر کیتی گئی، اپنی حاضری لا کے فیر اوہ جا سکدے نیں۔ سارے احباب دا جس طرح لفظ شکریہ کسے وی ڈکشنری جنہاں معنیاں وچ سب توں پہلے جس نے وی لکھیا، میں اسے طرح انہاں دا دیواندار ہاں جی۔ بہت شکریہ۔ ایہہ طالب علم تے پڑھاکو اس گل دے بڑے قابل تحسین ہن کہ پنجابی زبان تے مادری زباناں نوں عالمی سطح دے اتے اجاگر کرن دا سہرا جیہڑا ہے، اوہ وی طالب علماں دے سر ہے۔ تہانوں اس گل دا شاید پتہ ہووے کہ 21 فروری سن 1952 وچ بنگلہ دیش اج کل بن گیا، اودوں مشرقی پاکستان ہوندا ہا۔ اوتھے ڈھاکہ یونیورسٹی دے پڑھاکو تے اس دے نال نال ڈھاکہ میڈیکل کالج دے طالب علم تے جگن ناتھ یونیورسٹی دے طلباء نے اکٹھیاں رل کے بنگالی زبان نوں اپنا رتبہ دین واسطے باقاعدہ تحریک چلائی۔ اس دے اتے پولیس نے فائرنگ کیتی اور اس دے بدلے ہی 21 فروری دا مادری زباناں دا جیہڑا ایہہ دن ہے، اوہ عالمی سطح دے اتے منایا گیا۔ یقیناً سارے طالب علم جیہڑے نیں، انہاں دا اس دے وچ حصہ ہے۔ انہاں دے جیہڑی سابقہ میراث ہے، تسی انہاں دے باقاعدہ جیہڑا اوہ پاہرو ہو۔ ایہہ تہاڈی کاوش دی وجہ توں ایہہ عالمی سطح دے اتے پنجابی دا وی ناں اچیچا ہویا۔